فلا والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. حمدِ بے حد مر خدائے پاک را، آن کہ ایماں داد مشتِ خاک را۔ ہزار بار بشویم دہن ز مشک و گلاب، ہنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دارم چار یار تا بہ اولاد علی۔ مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ عزیزانِ محترم، قابلِ احترام دوستو، تاریخ دنیا وچ ہر دور دے اندر پڑھائی وی جاندی اے، دہرائی وی جاندی اے۔ مقصد ایہہ ہوندا اے تاریخ دا کہ اوہدے کولوں سبق حاصل کیتا جائے۔ تاریخ پڑھان دا، تاریخ سمجھان دا مقصد ہوندا اے تاریخ توں سبق حاصل کرنا۔ اگر اسلام دی تاریخ دا مطالعہ کریے، اس دے اوراق پلٹیے، تو ساری تاریخ ہی اسلام دی ساڈے واسطے سبق آموز ہے، مگر اس دے کچھ ایام، اس دے کچھ اوراق ایسے نیں جیہڑے ذہن انسانی تے انمٹ اور عجب نقوش چھوڑدے نیں۔ مثلاً اندر اس مہینے دے حالیہ ایام دی جو ہن گزر رہے نیں، بڑی الگ اہمیت ہے۔ عثمان ذوالنورین خلیفہ سوم، حضرت عثمان غنی دا یوم شہادت ہے، اور 10 محرم نوں سید الشہداء امام عالی مقام امام حسین دا یوم شہادت ہے۔ حضرت عثمان غنی نوں شہید کرن والے وی کلمہ پڑھدے سن، امام حسین نوں شہید کرن والے وی کلمہ پڑھدے آ۔ ایہہ مماثلت ہے جیہڑی دوواں ہستیاں دے اندر پائی جاندی ہے۔ حسین مظلوم کربلا نے، عثمان غنی مظلوم مدینہ نے۔ عثمان ذوالنورین رسول اللہ دے رشتہ دار نے، مولا حسین وی رسول اللہ دے رشتہ دار نے۔ عثمان غنی وی حضور دے قرابت دار نے، امام حسین وی حضور دے قرابت دار نے۔ امام حسین رسول اللہ دی لخت جگر سیدہ زہرا پاک دے بیٹے نے۔ عثمان غنی حضور دیاں دو بیٹیاں دے، حضرت سیدہ ام کلثوم اور حضرت سیدہ رقیہ دے شوہر نامدار۔ یعنی رسول اللہ دیاں دو بیٹیاں حضرت عثمان دے نکاح وچ آئیاں اور حضرت حسین۔ آپ میرے نبی دی صاحبزادی سیدہ فاطمہ زہرا پاک دے صاحبزادے۔ حضرت حسین شہید ہو کے قرآن پڑھیا ہے، عثمان غنی شہید ہوندیاں قرآن پڑھیا ہے۔ امام حسین بوقت شہادت نماز پڑھ رہے سن، سجدے دے عالم وچ سن۔ حضرت عثمان غنی بوقت شہادت اللہ دے قرآن دی تلاوت فرما رہے سن، اور آپ دا خون قرآن کریم دی اس آیت تے موجود ہے اج وی، فسیکفیکہم اللہ وہو السمیع العلیم۔ ترکی دے توپ کاپی میوزیم دے اندر اوہ قرآن پاک موجود ہے، جیہدے اتے حضرت عثمان غنی دا خون اس آیت دے اتے لگا ہویا ہے۔ حضرت امام عالی مقام امام حسین دا پانی بند کیتا گیا، حضرت عثمان غنی دا وی پانی بند کیتا گیا۔ لیکن فرق ہے، حسین پاک دا 3 دن پانی بند ہویا ہے، عثمان غنی دا 40 دن پانی بند رہیا۔ اور کیا رمز ہے، جدوں مولا حسین دا پانی بند ہویا ہے، تاریخ سبق دے رہی ہے، تو پانی لیاؤن دی ڈیوٹی حضرت عباس علمدار کر رہے سن۔ جدوں عثمان ذوالنورین دا پانی بند ہویا ہے تے پانی لیا کے دین دی ذمہ داری مولا علی سرکار دی سی، آپ لیا کے دیا۔ اور جس وقت آل رسول دے خیمے کربلا وچ لگائے گئے تو پہرے دار عباس علمدار آئے۔ جدوں حضرت عثمان دے گھر نوں باغیاں نے گھیراؤ کر رکھیا سی اور پانی بند کر رکھیا سی، ادوں دروازے تے پہرا دین والی ہستی امام حسن اور امام حسین آئے۔ تو اگر کوئی صاحب ذوق اندازہ کر سکدا ہووے، اک پیمانہ ایہہ وی ہے عثمان غنی دی شخصیت نوں جانچن دا کہ قیمتی چیزاں دے پہرے حساس ایڈے ہوندے نیں کہ عثمان دی قیمت دا اندازہ کوئی کیویں کر سکدا ہے، جیہدا پہرا دین والے حسن تے حسین جیسے جنتی جواناں دے سردار ہون گے۔ اور ایہدے اندر اک اور جملہ ایڈ کر لو تاکہ مزید بات واضح ہو جائے۔ حضرت مولا علی کرم اللہ وجہہ الکریم آپ امام حسن اور حسین نوں جنگ تے نہ بھیجدے، جنگ تے نہیں سن بھیجدے۔ تو کسے نے آپ تے سوال کیتا کہ آپ باقی پتراں نوں جنگ تے بھیجدے ہو، حسن تے حسین نوں کیوں نہیں بھیجدے؟ فرمایا، دوجے میرے بیٹے نیں، ایہہ نبی دے بیٹے نیں۔ آپ نوں محسوس نہیں ہویا میں کی آکھیا؟ فرمایا، دوجے بیٹے میرے بیٹے نیں، حسن تے حسین نبی دے بیٹے نیں۔ میں اس توں نہیں بھیجدا کہ اگر ایہہ رتبہ شہادت تے فائز ہو گئے تے نبوت دا نور بجھ نہ جائے دنیا توں، انہاں وچوں مصطفیٰ کریم دا نور چلنا۔ اتنا پیار سی مولا علی نوں انہاں اپنے شہزادیاں نال۔ لیکن جدوں عثمان غنی دے گھر پہرا دین دی واری آئی ہے، پھر آپ نے ایہہ کم دوجیاں پتراں تے نہیں چھڈیا۔ عثمان غنی دے دروازے تے پہرا دین واسطے علی پاک نے جیہڑیاں پتراں دا انتخاب کیتا ہے، اوہ علی دے وی بیٹے آہے، میرے نبی دے وی بیٹے سی۔ حضرات محترم، جہاد اسلامی اراکین وچوں بہترین اور وڈا رکن ہے۔ اسلام دے بنیادی اور اساسی ارکان وچوں اک ارکان ایہہ وی ہے، جہاد۔ مولا علی اوہدے اتے نہیں بھیجیا پتراں نوں۔ لیکن جدوں واری آئی ہے نا عثمان غنی پاک دے گھر دے پہرا دین دی، پھر پتر بھیجے۔ ایہی وجہ ہے کہ کسے باغی نوں عثمان غنی دے دروازے تے حملہ کرن دی جرأت نہیں ہوئی۔ باغیاں نے پچھوں دیوار پھاند کے حضرت عثمان غنی دے گھر حملہ کیتا اور آپ دی قرآن دی تلاوت کردیاں شہادت واقع ہو۔ عزیزان محترم، جویں 10 محرم نوں حسین پاک فرمایا سی اپنے سارے ساتھیاں نوں کہ جاؤ، چلے جاؤ، میں تہاڈے تے راضی ہو گیا۔ ایویں حضرت عثمان غنی نے شہادت توں اک رات پہلے اپنے سارے غلام اکٹھے کیتے تے ساتھی، اور حکم دتا کہ میری وجہ توں کوئی بندہ ہتھیار نہ اٹھائے۔ جدوں بندے تے اوکھا ویلا آوے نا، بھائی صاحب، مسئلہ سماعت کرو، اتنیاں بندیاں دیاں گردناں پھلانگ کے تے اگاں آ کے شاہ ہوراں نوں 100 روپیہ دینا بڑا عجیب لگدا ہے۔ شریعت منع کردی ہے نمازیاں دیاں گردناں پھلانگ کے اگے آنا۔ ہزار مرتبہ ایہہ مسئلہ تہانوں میں دس چکیا ہاں کہ جدوں پچھے آؤ تے جگہ پچھے ملے تے اوتھے بیٹھو۔ اتنیاں بندیاں دیاں دھوناں توں لتاں چا کے اگے آنا تے اگے آ کے بہہ جانا۔ بھائی صاحب، دین نوں سمجھو، رب دا ناں جے۔ حضور دا دین سمجھو۔ جے اگے بہن دا شوق ہووے تے پھر پہلے اگے آ کے بہوی دا، نہیں تے جتھے جگہ ملے اوتھے بیٹھیا کرو۔ دین وچ لوگاں دیاں گردناں پھلانگ کے اگلیاں صفاں تے آنا شریعت وچ ممنوع ہے۔ بھائی صاحب، شاہ ہوراں نوں پیسے بعد وچ وی دے لیندے ہو، بیڑا پچھے پیسے رنج ہو جاندے نیں، ہن کیوں دتے شاہ ہوراں نوں؟ نہیں، نہیں، لڑائی نہیں کردے جانے من، ویسے سمجھا رہیا میں، تیری وجہ توں دوجیاں نوں وی سمجھ آ جائے۔ بس پیسے جمعہ پڑھ کے وی شاہ ہوراں نوں دئیے نا، اوہ ایہہ کوئی نہیں آہندے بھئی ہن اساں شاہ ہوراں کول کوئی نہیں جانا۔ اوہ مڑ وی آ جاندے نیں، بسم اللہ دے دیا۔ کی آہندے ہو؟ دیندے ہی رہندے ہو، چنگا کردے ہو، دیندے رہیا کرو، عمر۔ ہن بندیاں دے اتوں لنگھ کے نہ آؤ۔ ایہہ بیٹا جی تہاڈے واسطے گناہ دا سبب بنے گا، تاں تہانوں ایہہ عرض کیتی ہے۔ پیار سانوں وی ہے تہاڈے نال۔ جیویں تہانوں نا، پھر ظاہر ہے پیار تے بیٹا سانوں وی ہے، لیکن پیار نوں شریعت دا قانون دا پابند ہونا چاہیدا ہے۔ تے جے تسی آہندے ہو پابندی کوئی نہیں کرنی، تے پھر ٹھیک ہے، سارے رل کے ہی لاہ لینے پابندی، کہ شریعت دی پابندی صحیح ہے۔ تے پھر سارے پابند کرو نا، قانون دے پابند ہوو، میں وی تے تسی۔ اللہ راضی ہوسی تے سائیں راضی ہو کے جنت دیسی۔ حضرات، پھر مسئلہ سمجھیے اور یاد کیجیے، ہر بندہ لڑائی دے وقت ایہہ چاہندا ہے کہ میرے مددگار میرے کول ہون، لیکن حسین پاک تے عثمان غنی دے اندر ایہہ عجیب مماثلت ہے۔ حسین پاک نے وی ساتھیاں نوں آکھیا، چلے جاؤ۔ عثمان غنی نے وی ساتھیاں نوں آکھیا، چلے جاؤ۔ حضرت عثمان غنی دی خدمت وچ عرض کیتا گیا کہ سرکار، کیوں نہ لڑیے؟ تو فرمایا، شہر رسول اللہ دا ہے، میں حضور دے حرم وچ خون خرابہ نہیں چاہندا، اپنی جان بچان واسطے ایتھے لڑائی نہیں کرنی۔ آپ نے مدینے وچ لڑائی برداشت نہ کیتی۔ امام عالی مقام حج دے دوران مکہ دے اندر سن، تو جدوں حاجی مکہ آ رہے سن، حسین مکے توں جا رہے سن، عبداللہ ابن عمر اور دیگر صحابہ نے روکیا کہ لڑنا جے تے مکہ چنگی تھاں ہے، ایتھے اسی موجود ہاں، سارے لڑنے ہاں۔ آپ نے فرمایا، میں اللہ دے حرم وچ خون خرابہ نہیں کردا، میں خون خرابے توں بچنا چاہنا، اللہ دے حرم نوں اس توں بچانا چاہنا۔ عثمان نے حرم نبوی نوں خون خرابے توں بچایا، امام حسین نے حرم خداوندی کعبۃ اللہ نوں خون خرابہ توں بچایا۔ بھائی صاحب سنیے اور یاد رکھیے، حضرت عثمان غنی دے غلام ضد کر گئے کہ نہیں، اسی تے لڑائی کراں گے۔ آپ نے اعلان فرمایا، جیہڑا غلام لڑائی نہ کرے، اوہ آزاد ہے، اس نوں آزادی مل جائے گی جیہڑا نہیں لڑے گا۔ جاؤ، چلے جاؤ۔ حضرت عثمان غنی نوں مشورہ دتا گیا کہ آپ مدینہ چھوڑ دیو، ایتھے آپ دی جان نوں خطرہ ہے۔ تو آپ نے فرمایا، میں اپنی جان واسطے حضور دا شہر چھڈ دیواں؟ ایسا نہیں ہو سکدا، میں حضور دا شہر نہیں چھوڑنا۔ اچھا، پھر ایسا کرو، پھر حکم دیو، ساری مملکت اسلامیہ جیہڑی تن براعظماں تے پھیلی ہے، اوہدے تسی حکمران ہو۔ اشارہ کرو، باقی شے کی ہے؟ لڑیے۔ تو آپ نے فرمایا، میں رسول اللہ دے شہر دے اندر جنگ نہیں چاہندا اور نہ ہی خون خرابہ پسند کردا۔ آپ نوں سمجھ آئی بھائی صاحب؟ عزیزان محترم و گرامی قدر سنگیو، عرض ہے، آپ تک بات پہنچانا مقصود ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نال عشق دا ایہہ تعلق سی حضرت عثمان غنی دا۔ آپ تے لڑنا وی پسند نہیں کیتا۔ اور ایک جملہ نوٹ فرماؤ، جس طرح اج کسے بندے توں پچھیے کہ دنیا دا سب توں امیر بندہ کون ہے، تو جواب آئے گا بل گیٹس ہے یا ایلن مسک ہے۔ لیکن اگر اس دور وچ کوئی پچھیا کہ دنیا دا امیر ترین آدمی کون ہے حجاز دے اندر، تو جواب آوندا سی عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ۔ اتنے امیر سن حضرت عثمان غنی کہ ایک مرتبہ حضور نوں اپنے گھر دعوت تے بلایا تو غلاماں دیاں قطاراں کھڑیاں کیتیاں، سٹیپ بائی سٹیپ بندے کھڑے کر دتے، خرید کے، غلام خرید کے، خرید کے غلام حضور دے گھر توں لے کے اپنے گھر تک ایک قدم تے ہر قدم۔ کچھ بندیاں نوں اللہ پاک دولت اپنی بارگاہ چوں بے تحاشا دیندا ہے اور نال دل وی دیندا ہے۔ عثمان غنی انہاں بندیاں چوں۔ ہاں۔ اچھا، میں تہاڈے نال ایک گل شیئر کرنا چاہندا۔ اس واری جدوں میں گیا نا ہن عمرے تے، میں حضرت عثمان غنی دے مزار تے حاضر ہویا۔ اچھا، میں پھر ظاہر ہے ایک اپنا ذہن سی، ویسے میرا پہلے کوئی ارادہ نہیں سی، لیکن جدوں میں مزار تے گیا نا، تے میں آکھیا بھئی سوہنیا، بڑا ہی اللہ پاک تیرے تے راضی سی تے دین تے خرچ کرن واسطے اللہ تینوں ڈھیر ہی پیسہ دتا ہے۔ فیر میں وی اج فیر ایہی منگنا بئی جیویں تہاڈے کول پیسہ سی دین تے خرچ کرن واسطے، ایویں سانوں وی دیوے تے اسی وی دین تے خرچ کریے۔ چلو میں کہیا منگنا جو اگے تے وڈیاں بوہیاں تے جائیے تے منگن لگیاں شرم کر، میں کہیا چل ایہی دے چھڈو، سانوں وی دیو، اسی وی خرچیے۔ واللہ میں تہانوں مڑ گل تے اوہی دسنی نا جیہڑی صاف ستھری ہے۔ میں مزار شریف توں نکلیا تے فیر ساڈا ہوٹل اس طرح سی کہ اسی مسجد وچوں گزر کے اگے ہوٹل تے جانا سی۔ مزار توں نکل جدوں رسول اللہ دے روضے دے سامنے آیا نا، تو مینوں اک سکہ نظر آیا، کرنسی۔ کرنسی کاغذ دی وی ہوندی ہے نا تے سکے دی وی ہوندی ہے، دھات دی۔ مینوں دھات دی اک جیہڑی نا سکہ اوہ نظر آیا، میں اوہ اٹھا لیا۔ میرے ذہن وچ فوراً ایہہ بات ڈالی گئی ہے کہ تیری دعا منظور ہو گئی ہے، توں ہن منگی اے، لے جا۔ میں نا اس سکے نوں اک شیشے دی ڈبیا وچ بند کر کے، اوہنوں اتوں کر کے تے اوہ میں ہن اپنے کول رکھی ہے۔ ایہہ جیویں سمجھ لو میں برکت واسطے رکھی ہے۔ تو میں سمجھنا میں دعا منظور ہوئی ہے تے حضرت عثمان غنی نے رسول اللہ دے وسیلے نال سانوں اوہ دعا منظور کر کے تے پہلا سکہ دتا ہے، اللہ ہن لے جا، اگوں ودھدے رہن دے۔ بات نہیں سمجھ آئی؟ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ بہت امیر سن، بہت مالدار سن۔ غنی جو آکھیا جاندا ہے، غنی، غنی دا مطلب ہی ہے آپ اتنے امیر سن، اللہ، کہ حضور نے، حضور پھر ظاہر ہے حضرت عثمان غنی نوں پتہ لگا کہ حضور نے اوہنوں ایہہ آفر دتی ہے، بئی جنت وچ لے لا تے دے چھڈ۔ اچھا، ویسے اک مزیدار گل ایہہ وی ہے، بئی جیہڑے اوہ صحابہ سن مدینے والے، انہاں وچوں ایہہ کسے وی نہیں آکھیا بئی جنت تے رب دی ہے، تسی سودے کیویں کردے ودے؟ بھائی صاحب، سمجھ نہیں آئی؟ بئی جنت تے رب دی ہے، تسی کیویں سودا پئے کردے ہو؟ ایہدا مطلب ہے انہاں بندیاں دا پتہ سی، عقیدہ سی کہ ہے اللہ دی، پر سودا کرن دا اختیار اللہ مصطفیٰ کریم نوں عطا فرمایا ہویا ہے۔ سودا کر سکدے نیں، اینا اختیار ہے حضور کول۔ تو آپ نے فرمایا، حضرت عثمان نے سنیا، آپ اس بندے کول گئے تے فرمایا، بھئی کھوہ بیچ دے۔ پھر اوہ تاجر سن، انہاں نوں پتہ انسانی نفسیات دا اور نیچر the. انہاں فرمایا، کھوہ بیچ دے۔ اس آکھیا، نہیں بیچدا۔ فرمایا، قیمت پورے کھوہ دی لے لے تے دے ادھا۔ قیمت پورے کھوہ دی لے لے تے بیچ ادھا۔ اس آکھیا، بئی ایہہ تے سودا وارے دا ہے۔ ٹھیک ہے، دیو۔ قیمت دے دتی جنی اس منگی سی۔ ادھا کھوہ۔ انج ہویا کہ اک دن پانی حضرت عثمان دی واری تے اک دن اوہدی واری۔ آپ نے فرمایا، جدوں میری واری ہووے، فری بھرو۔ اوہ بندیاں، پھر بندے تہانوں پتہ ہے سیانے نیں۔ ساڈی قوم تے پٹرول ودھن لگے تے پمپ تے لائناں لا لیندی۔ ایہہ بندے سیانے ہوندے نیں۔ اللہ اکبر۔ لوگ چلے گئے، انہاں پانی کل دا وی بھر لیا۔ دوجے دن اس ویچنا سی، بندہ لین کوئی نہ گیا۔ دوجے دن پھر حضرت عثمان گئے، فرمایا، باقی ادھا وی ویچ چھڈ۔ اس نے کہیا، لیاؤ پیسے۔ حضرت عثمان نے خرید لیا تے رسول اللہ دی خدمت وچ آئے تے عرض کیتی، یا رسول اللہ، ایہہ جیہڑا سودا اوہدے نال پئے فرماندے آؤ، جنت دا کھوہ تے دنیا دا کھوہ، دوواں دا سودا اوہدے نال پئے کردے آؤ، ایہہ سودا کسے ہور نال وی ہو سکدا ہے؟ فرمایا، ہاں عثمان، ہو سکدا اے۔ فرمایا، سوہنیا، دعا خیر کر دیو، سودا میرا تے تہاڈا ہو گیا، ایہہ کھوہ میں دے چھڑیا اے تے اوہ کھوہ میرا ہو گیا۔ بھائی صاحب، مسئلہ سمجھ آ گیا؟ ایہہ حضرت عثمان ذوالنورین نیں۔ عزیزم، ایہہ اوہ رسول اللہ دے صحابی نیں جنہاں نے جنت رب کولوں خرید کے لئی اے، مصطفیٰ کریم کولوں۔ حضور نے فرمایا، جیہڑا غزوہ تبوک واسطے مال دیوے، اوہ جنتی اے۔ جنت لے لو، غزوہ تبوک واسطے مال دیو۔ مشکوٰۃ وچ حدیث اے۔ عثمان غنی کھڑے ہوئے۔ مفتی احمد یار خان نعیمی صاحب رحمۃ اللہ علیہ نے ایہدی شرح دے اندر لکھیا اے، حضرت عثمان کھڑے ہوئے تے عرض کیتی، جی میں 100 اٹھ دینا، بمعہ ساز و سامان۔ تو آپ نے فرمایا، ٹھیک ہے، قبول فرما لے۔ پھر اعلان فرمایا۔ حضرت عثمان پھر کھڑے ہوئے، عرض کیتا، جی 100 اگلا ہو گیا تے 200 ہور دینا۔ سرکار نے قبول فرما لیا۔ پھر فرمایا، ہور دیو۔ تریجی واری حضرت عثمان پھر کھڑے ہو گئے تے عرض کیتی، جی 400 میں ہور دینا۔ چار تے دو چھ تے اک، 700 اٹھ میں دینا۔ حضور نے 700 اٹھ لے لیا۔ سرکار جب بہہ گئے حضرت عثمان، تو آپ نے فرمایا، ہور دیو۔ 22,000 بندہ جا رہیا سی جنگ تے۔ یا رسول اللہ، 700 میں اگے دتا اے، 11,000 دا خرچہ میں کلا دینا، باقی سارے رل کے کر لین۔ بھائی صاحب، سمجھ آ رہی کہ نہیں؟ 11,000 فوجیاں دا خرچہ کلا عثمان دیوے گا۔ بھائی صاحب، مسئلہ سمجھیے، مسئلہ سمجھیے۔ حضور نے پھر اعلان فرمایا کہ حضرت عثمان اٹھے گئے، گھر گئے۔ حدیث پاک دے اندر آندا اے، سبحان اللہ، جاء عثمان إلى النبي صلى الله عليه وسلم ب1000 دینار فی کمہ۔ آپ نے تھیلی بھری سی، جیہڑی پیسیاں نال بھری آہی، سونے دیاں نال، تے لیا کے نا رسول اللہ دی جھولی وچ پلٹی۔ بھائی صاحب، سمجھ آ گئی کہ نہیں؟ انج سرکار دی جھولی سی، اوہدے وچ حضرت عثمان نے لیا کے پیسے پلٹے۔ تو حدیث پاک وچ آندا اے، رسول اللہ انہاں پیسیاں نوں ہتھ نال کدی انج پلٹدے آہے تے کدی انج پلٹدے آہے۔ توجہ ہے آپ؟ حضور پیسیاں نوں کدی انج ہتھ نال کردے آہے تے کدی انج کردے آہے، تے نال اک جملہ ارشاد فرما رہے سن، ما ضر عثمان ما عمل بعد الیوم۔ اج توں بعد عثمان کولوں ایہو جیہا عمل ہونا ہی نہیں جیہڑا اینوں نقصان دیوے۔ ایہہ جو وی پیا کرے، ایہدا کوئی عمل اینوں نقصان نہ دیوے گا۔ ایہہ مہر کدے تے لگی ہوسی بھائی صاحب؟ سنو، بس گل مکائیے، ٹائم ہو گیا۔ حضور تشریف فرما سن اور فتنیاں دا ذکر کر رہے سن، فتنیاں دا، کہ آؤن والے وقت وچ بڑے فتنے ہونے۔ میرا ایمان، میرا عقیدہ ہے، الحسین مصباح الہدیٰ، حسین ہدایت دا چراغ ہے، حسین رشد دا مینار ہے، حسین جہالت اور فرقہ واریت دے ہنیریاں وچ اللہ دی اوہ رسی ہے، جیہڑا اوہنوں تھام لوے، گمراہ نہ ہووے گا۔ الحسین مصباح الہدیٰ، حسین سفینۃ النجات ہے، حسین کشتی نوح ہے، حسین اللہ دی رسی ہے، حسین مصطفیٰ کریم دیاں اکھاں دا نور ہے، حسین میرے نبی پاک دا پھول ہے، ہدایت دا مرکز ہے۔ لیکن اک جملہ سندے جانا۔ حضور فتنیاں دا ذکر فرما رہے نیں کہ آؤن والے وقت وچ بڑے فتنے ہون گے۔ فمر رجل مقنع فی ثوب۔ حضور مسجد وچ بہہ کے ذکر کر رہے سن، اک بندہ باہروں گزریا، اس اپنا چہرہ رومال نال ڈھانپیا ہویا سی۔ عرب وچ گرمی ہوندی نا، تے رومال نال چہرہ ڈھانپ لیندے، بندیاں نوں نظر نہیں سی آ رہیا کہ گزرن والا کون ہے۔ فمر رجل مقنع فی ثوب، اک بندہ گزریا جس دا چہرہ ڈھانپیا ہویا سی گرمی دی شدت اور حدت توں۔ تے حضور ذکر فرما رہے سن فتنیاں دا کہ آؤن والے وقت وچ بڑے فتنے ہونے نیں، بڑی افراتفری آؤن والی ہے۔ جدوں اوہ بندہ گزریا نا، غور فرمانا، حضور فرماندے نیں، ھذا یومئذ علی الہدیٰ، جس دن فتنے ہون گے، ایہہ جیہڑا بندہ لنگھیا جاندا اے، ایہہ اس دن ہدایت دی نشانی ہووے گا، ایہہ ہدایت تے ہووے گا۔ لے بھئی، حضور تے ویکھ لیا، پر صحابہ آکھیا، سانوں نہیں پتہ لگا ایہہ بندہ کون اے جیہڑا اس دن ہدایت تے ہونا اے جدوں فتنے پیدا ہوئے ہون۔ اک بندہ اٹھیا، اس اگوں جا کے روکیا۔ توجہ ہے؟ اگوں جا کے اس بندے نوں جیں چہرہ ڈھانپیا سی، اگوں روکیا، روک کے تھوڑا جیہا مسجد دے بوہے اگے لیاندا اور چہرے توں پردہ اور منہ رسول اللہ دی طرف پھیریا۔ بندہ گیا، اس نے انہاں نوں واپس لیاندا، حضور دے سامنے کیتا اور جیہڑا رومال سی اوہ چہرے توں ہٹایا اور فرمایا، یا رسول اللہ، ایہہ ہی نیں جنہاں دے بارے کہہ رہے سو کہ ہدایت تے ہون گے؟ حضور نے فرمایا، ہاں، ایہہ ہی ہے میرا عثمان جیہڑا اس دن ہدایت تے ہووے گا جدوں لوگ ہدایت توں ہٹ گئے ہون گے۔ فرمایا، جس وقت لوگ ہدایت توں بھٹکے ہون گے، اگر کسے نے ہدایت پانی ہووے تے جویں کربلا وچ حسین علامت ہدایت ہے، ایویں مدینہ شریف دے اندر عثمان علامت ہدایت قرار پایا ہے۔ هذا يومئذ على الهدى۔ مدینہ شریف دے اندر علامت ہدایت عثمان ذوالنورین دی ذات پاک ہے۔ اے معزز اور محترم حاضرین، عرض گزار ہاں، چنگے بندے ہو، باوقار لوگ ہو، نہ حضور دی آل توں دور ہوویا جے، نہ رسول اللہ دے صحابہ توں دور ہو۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی پاک دے اوہ صحابی نیں جنہاں نوں رسول اللہ نے ہدایت دا معیار قرار دتا ہے۔ اور میرے نبی پاک دی اک وکھری دعا حضرت عثمان واسطے، بس گل مکان لگا، توجہ فرمانا۔ یا اللہ، ساری دنیا توں حساب لئیں، پر میرے عثمان توں حساب نہ لئیں، ایہہ بڑے شرم تے حیا والا۔ اللہ تعالیٰ نے قبول فرمایا۔ ہن دنیا دا حساب ہووے گا، عثمان غنی دا حساب نہیں ہووے گا۔ جس عثمان دی خواہش ایہہ سی کہ میں مدینے چ شہید ہوواں تے سرکار دے قریب رہواں۔ عزیزان من، دنیا اتے بڑے بڑے شہید نیں۔ میرے نبی سائیں نے فرمایا، جتھے کسے شہید دا خون گرے گا، اوہ جگہ اوہدی شہادت دی گواہی ہووے گی۔ کسے دی گواہی بی are be نہر دا کنارہ دیوے گا، کسے دی شہادت دی گواہی کارگل دیاں، کسے دی شہادت دی گواہی چاونڈا دا میدان دیوے گا، کسے دی شہادت دی گواہی یرموک، بدر تے حنین، قادسیہ دے میدان دین گے۔ عثمان، تیری شہادت وکھری اے، سرکار دا خون اللہ دے قرآن تے گریا اے، شہادت دی گواہی اللہ دا قرآن دیوے گا۔ اللہ۔ اور رسول اللہ نے فرمایا، جو آدمی بوقت شہادت جیہڑا عمل کر رہیا ہووے گا، جدوں اٹھے گا، اوہ عمل کردیاں اٹھے گا۔ اللہ اکبر! عثمان پاک دا اعزاز ہے، قرآن پڑھدیاں شہید ہوئے نیں، قرآن پڑھدیاں بیدار ہون گے۔ کیا خلیفہ مصطفیٰ اور داماد مصطفیٰ، ہم زلف مرتضیٰ حضرت عثمان غنی دا کیا عظیم رتبہ ہے۔ کتاباں وچ آندا ہے کہ مورخین نے لکھیا ہے کہ جدوں آپ قرآن پڑھ رہے سن نا، تے باغی آپ نوں مار رہے سن، آپ انہاں نوں روک نہیں سن رہے کہ مینوں نہ مارو، میرا کوئی قصور نہیں۔ آپ قرآن پڑھ رہے سن، آپ دی بیوی حضرت نائلہ آپ اٹھیاں اور حضرت عثمان دے سر تے اپنا ہتھ رکھیا۔ بھائی صاحب، سمجھن واسطے تے ایہہ گل وی ہے۔ آپ دے سر تے ہتھ رکھیا، لیکن انہاں ظالماں نے پھر وی آپ دے سر تے تلوار ماری اور بی بی پاک دیاں انگلیاں حضرت عثمان دے سر دے اُتے کٹ گئیاں۔ لیکن حضرت عثمان غنی نے سامنے توں جنگ نہیں کیتی، ہاتھ نہیں کھڑا کیتا کہ رسول اللہ دے شہر وچ فتنہ اور فساد نہ ہو جائے، میری قربانی ہو جائے۔ عزیزانِ محترم، میرے نبی پاک سرکار نے حضرت عثمان نوں شہادت دی خبر دتی ہے۔ سو میرے عزیزو، ایہہ شخصیات نیں جنہاں دا نبی پاک سرکار نال محبت دا اور پیار دا ایہہ تعلق سی، سانوں اس تعلق نوں یاد رکھنا چاہیے۔ ایک اعلان سماعت فرما لو۔ سارے بھائی صاحب اس اعلان نوں سماعت فرما لو اور یاد رکھ لو۔ جامع مسجد نور دے اندر اہلیانِ سکھے کی منڈی دی طرفوں 1 محرم توں لے کے 10 محرم تک روزانہ رات نوں عشاء دی نماز توں بعد محفل پاک ہویا کرے، جس دے اندر بندہ ناچیز وی روزانہ حاضر ہووے گا اور ہر روز ایک عالم دین تشریف لیاؤن گے اور بیان فرمان گے۔ آخر تے کجھ بیان انشاءاللہ 45-50 منٹ دا میں وی کریا کراں۔ گھنٹے دا ہو گیا، 50 منٹ دا ہو گیا، سوا گھنٹے دا ہو گیا، انشاءاللہ آخر تے بیان میں کراں گا اور پہلے بیان مختلف علماء کریا کرن گے۔ انشاءاللہ 2-2.5 گھنٹے دے اندر محفل پاک اختتام نوں پہنچے کرے گی اور ہر روز محفل توں بعد لنگر ہوئے گا۔ سارے مسلمان جیہڑے اپنے اپنیاں بیٹھکاں وچ، اپنے اپنے ڈیریاں تے، داریاں تے بیٹھدے ہو، 10 دن بہنا چھڈ دیو، 10 دن مسجد وچ آ کے۔ دکاندار حضرات وی 10 دن دا اپنا شیڈول اس طرح بناؤ کہ جدوں آپ تشریف لیاؤ تو جلدی فارغ کراں گے اور آپ جا کے فارغ وقت وچ اپنے گھر دوبارہ آرام کر کے صبح اپنے کم تے وی کھڑے ہو سکدے۔ سو لہذا سارے مسلمان اسلام دی تاریخ، الحمدللہ میں انشاءاللہ اول توں لے کے تے اختتام تک، یعنی مدینہ شریف توں واپسی مدینہ تک 10 دناں وچ پوری ہسٹری جیہڑی ہے اوہ سنان دی کوشش کراں گا کہ پوری طرح آپ نوں بات سنا سکاں مسلسل۔ باقی علماء عقائد اہل سنت دے اُتے بیان کرن گے، اہل سنت دے نظریات تے بات کرن گے، اہل سنت و جماعت جو آل محمد نال ساڈا پیار ہے، حضور دی آل نال جو عقیدہ ہے، حضور دی آل دا جو رتبہ، مقام و مرتبہ ہے، اس دا بیان ہوئے گا۔ تو سارے سنگی اس نوں سماعت کرن واسطے اپنا ذہن بناؤ کہ اسی 10 دن جتھے جتھے دور دراز توں وی چل کے گڈیاں تے، موٹر سائیکلاں تے، کوئی چیز وی بلا کے تے تسی سارے اوہدے اندر شریک ہووو، حاضر ہووو اور اس نوں بہہ کے سماعت کرو تاکہ دین دا جو صحیح پیغام ہے اوہ تہاڈے تک پہنچ سکے اور تسی سمجھ سکو کہ نبی پاک سرکار دے نواسیاں دا شہادت دا مقام و مرتبہ اور واقعہ کی سی۔ دوسری چیز، جو ساتھی اس دے اندر، چونکہ ساڈا لنگر دا وی انتظام ہونا ہے، لنگر شریف دا وی، سو جو ساتھی اوہدے اندر حصہ لینا چاہن، کوئی سٹال لانا چاہے، کوئی انتظامیہ نال معاونت کرنا چاہے، انہاں نوں وی دعوت ہے کہ اوہ اس دے اندر وی نواسہ رسول دی بارگاہ وچ اپنا نذرانہ عقیدت انفرادی طور تے دینا چاہن یا اجتماعی حصے وچ شامل ہونا چاہن، تے اوہ وی ساڈے نال رابطہ کر سکدے ہو۔ اگلی چیز جیہڑی یاد رکھن والی ہے، اوہ تہانوں اگے وی یاد ہوندی ہے کہ 10 محرم الحرام نوں انشاءاللہ جمعہ شریف دے اندر آپ سب بھائی جیہڑے او آندے ہو، اوتھے محفل ہوئے گی انشاءاللہ۔ گرمی تے ہے، اپنا انتظام گرمی دا کر کے تے تشریف لیانا، کوئی پانی وغیرہ، اور اس جگہ تے لازم حاضر ہونا کہ اس نوں مکمل طور تے پوری ہسٹری نوں سنو، نظریات نوں سمجھو، افکار اور خیالات نوں سمجھو، اور بزرگان دین دا جو طریقہ ہے اوہدے مطابق اس نوں سنو اور سمجھو کہ ایہہ کی سی، اور آل رسول دا مقام سمجھو، اصحاب رسول دا مقام سمجھو، عقائد اہل سنت نوں سمجھو۔ اوہدے واسطے تہاڈا ساریاں دا اس جگہ تے حاضر ہونا اور ایہہ کلاس اٹینڈ کرنا اور 10 دن دا ایہہ کورس کرنا تہاڈے واسطے ضروری ہے۔ اللہ تعالیٰ میرے واسطے اور سب واسطے آسانیاں پیدا